اللہ دا وعدہ سی وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ اوے سونیاں جے اج مصیبتاں نے انتظار کری اللہ ضرور خوشیاں وکھائے گا، اج بیماری انتظار کری میرا اللہ ضرور شفاواں دے گا، اج بے روزگاری اوندا گلا نہیں کرنا میرا اللہ ضرور دن بدلے گا، پریشان نہیں ہونا اللہ دے قرآن نے آکھے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ ایسا ٹائم آ گیا نا جناب یوسف علیہ السلام مصر دے حکمران بن گئے، پھر کہہ دیو سبحان اللہ، ٹائم لنگدا گیا نا مصر دے حکمران بن گئے، ایک ہوئی پرام ہن کنان چے قید سالیاں پہ گئیاں، ایک ہوئی پرام مصر آئے گلہ لین لے آئے نا حضرت یوسف علیہ السلام نو پتہ لگا کنان وچوں قافلہ آئے 10 نوجوان نے آ فرمان لگے بلا کے دلے آؤں 10 جوان سامنے آئے نا حضرت یوسف علیہ السلام نے ویکھ کے پہچان لے آتے میرا اوپر آئے جن نے میرے ہتھاں تے سوٹیاں ماریاں سن، اے میرا اوپر آئے جن نے مینوں انج کر کے زمین تے سٹیا سی، اے میرا اوپر آئے جن نے مینوں پتھر چوک کے مارن لگا سی، سارا کچھ سامنے آ گیا لیکن کوئی گل نہیں کیتی۔ آ فرمان لگے کتھوں آئے ہو تے تواڈے باپ دا نام کی تے کنے پراج، اے 10 پراج کہن لگے آندے نے مصر دے والی اسی عام نہیں ہوں، اسی ایک نبی دے پتراں، اسی عام نہیں ہوں، اسی نبی دے پتراں۔ آ فرمان لگے تواڈے باپ دا نام کی آندے نے مصر دے والی ساڈے باپ دا نام یعقوب پیغمبر، آ فرمان لگے کنے فراج آندے نے مصر دے والی آویندے پیوں نا اسی 10 پرا سامنے کھڑے ہیں، ایک ساڈا پرا بچپن چ گم ہو گیا ہے نا اونوں بھیڑیا کھا گیا، یارواں ساڈا پرا ساڈے باپ دے کولے بنیامین جناب یوسف علیہ السلام دیاں اکھاں چ پانی آ گئے، جڑے مینوں آندے پے ساڈا بھرا گم ہو گیا، انہاں میرے بابے نوں وی جا کے آکھیا ہونا اکھاں چ پانی آئی جاندا ہے، بار بار کوئی نہ گل پوچھن لگ پیندے نے، اے بار بار کوئی نہ گل دسدے نے، جناب یوسف علیہ السلام رو پیندے، اے 10 پرا واپس آئے نا جناب یوسف علیہ السلام کہن لگے ہن چلے جاؤ گلا لے جاؤ، اگلی بار آؤ تے بنیامین نو ضرور نہ لے کے آنا، اپنے چھوٹے پرا بنیامین نو ضرور لے کے آنا۔ اے 10 پرا واپس آئے نا ہس دے ابو کو لائے، آگے کہن لگے ابا جان اللہ دی قسم مصر دا والی ابو چنگائی بڑائی، ابو جی مصر دا والی چنگا بڑن، وڈا برا یہودا بول کے آندے ابا جان پتہ نہیں گل کیے میں بار بار تہاڈا نام لیندا ساں تے مصر دا والی رو پیندا سی، میں بار بار تہاڈا نام لیندا ساں اوندی اکھاں 'چ پانی آ جاندا سی، ابو جی پتہ نہیں گل کی نکا پرا ایک بول کے آندے ابا جی پتہ نہیں گل کی او بار بار تہاڈا ہی نہ سننا چاہتا سی، نال وڈا پرا بول کے آندے ابا جان قید سالیاں دا دور انہیں آکھیا سی آؤ بنیامین نو بھی لے کے آنا، آ فرمان لگے نہیں اگے یوسف لے گئے دن اکھاں گوا بیٹھا ہن بنیامین لے جو جان تو بھی ہاتھ تو پاواں گا، نہیں ابا جان
ایویں نہ کرو بنیامین نو کھلو نال ٹور دیتا ہے بنیامین نو یاراں پرا مصر داخل ہوئے نے حکم سی کہ دو دو پرا ایک ایک کمرے جے داخل ہو جاؤ دسے برام اینا ہتھاں جے ہاتھ پایا کمریاں جے داخل ہو گئے نے ایک بیچارہ کلا کھڑا رون لگ پہندے جناب یوسف علیہ السلام کہن لگے او ویر تو کیوں نہیں جاندہ کمرے بنیامین آندے اوئے مصر دے والی اوئے مصر دے والی اللہ تیرے حال تیرے فرمائے جے میرا پرا یوسف ہوندہ تے میری بھی باں پھال لیندہ یوسف علیہ السلام دے دل نو چٹکا لگیا ای باں تو پھڑیا نا اندر لائے آندہ جو ہویا سو ہویا نا جان لگیا بنیامین دے سامان وچ ایک تھوڑا جا سامان رکھ دیتا ہے جان لگیا تلاشی لین لگے نا بنیامین دے توڑے چوں سامان نکل پہندے آ فرمان لگے تو آڈا میرا مویدہ ایسی جندے کلوں سامان نکل پیا ایتھے رہ گا ہون بنیامین کلوں سامان نکل پیا ایتھے رہ گا اے دسے پرا بول کے آندے نے دل تے ہاتھ رکھ کے سن لو اوے پیغمبران دے حوصلیاں تو بھی قربان جاواں آندے نے مصر دے